اتنا پیار کر دیا سیدنا صدیق اکبر پاک دے نال جو ماسا حضرت سیدنا صدیق اکبر پریشان ہونا نا آپ دے چہرے تے افسردگی ہونی پریشانی ہونی تے حضور سرکار پریشان ہو جانا تے حضور نے فرمایا کہتا ہے جن نے میرے ابو بکر کو پریشان کیتا ہے جنہیں یاران دے چہرے ڈوے کہ یار پہچان جاندے نا میرا سجن آج پریشان ہے تے حضور سرکار سیدنا صدیق اکبر دی ماسا پریشانی کی برداشت نہ فرما دیاں آج ارس مبارک ہے حضور نے یارے آل سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار کون صدیق جڑا میرے نبی کریم دا پہلا خلیفہ ہے یارے آل میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم سرکار دی زندگی دے اندر مصلی امامت کھڑے ہون والے نے کسی نوی میرے نبی دی ظاہری زندگی دے اندر ایک مقام نصیب نہیں ہویا کہ زہرہ دے باب حسنین دے نانے دی زندگی دے اندر مصلی امامت دے اتے آیا ہوئے اے میرے نبی دا ہو یارے غارے جڑے ظاہری زندگی دے اندر بھی رسول اللہ دے مسلط امامت کرانے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار میرے آقا دے ہو یار نے جنہ دے بارے رب کریم وعدہ لا شریک جل مجد الکریم نے فرمایا ہے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى پاک نادل قدم ہوئیے میں شان نزول بیان کرنا دی وجہ بیان کرنا میرے اور توجہ کرے آجی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے بیٹھے آئے حضرت سیدنا بلال حبشی نمارا پیریاں نے کھٹیا جا رہا ہے کدی جناب چکھاتے لٹا جناب ہوتے انگاریاں تے لٹا دیتا جاندہ ہے کدی تپدی ریت دے ہوتے لٹا دیتا جاندہ ہے کدی سیدنا بلال حبشی نو جناب کھوڑیاں نال ماریا جا رہا ہے تسی واقعہ سارا سنے جان دے ہو آقا انعامدار مدنی تاجدار دے یار دے نال ظلم و ستم ہو رہنے دے رب کریم وحدہ لا شریک جل مجد الکریم دے محبوب کریم دے پہلے یار نبی دے یار غار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے ویکھے مارا پیریاں نے یار کو دیج رہنے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے عرض کی تھی یا رسول اللہ فدا کا امی بابی لجپالا آج میری کلی دا باویں کا کھنا رہے ابو بکر نے بلال نو خریدنے ہونا ہے اجازت تسی دے دے ہو یا رسول اللہ اجازت تسی دے دے ہو آج ماں میری کلی دا ککھ نہ بچیا میں لازمی حضرت بلال حبشی نو خرید لے ہونا ہے طبقات ابن سعد دے حوالے نال گل پہ کرنا میرے نبی فرمایا او میرا یار ابو بکر اجازت تسی چلے جاؤ آقا دے یار چلنے نے تے میری سرکار فرمایا یار ابو بکر چلے ہو لاجپالا چلے آواں فرما شرکت یا ابا بکر آؤ میرا یار ابو بکر جو میرے بلال نو خریدن چلے ہیں نال میں نمی شامل کر لے میرا بھی حصہ پال ہے سنے نبی فرمایا الشرکت یا ابا بکرنا الشرکت یا ابا بکرن میں نمی شریف کر لے نال میرا بھی حصہ پال ہے میرے آقا دیار تشریف لے گئے میرے سامنے خزین عرفان شریف ہے سید نعیم الدین مراد آبادی نے قرآن مجید دی تفسیر دے اندر لکھیا ہے جدو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار تشریف لے گئے تے فرمایا یار دا کی گناہ ہے کی قصور ہے کیڑی غلطی کی دیئے اے صرف ہوئی غلطی کردہ ہے کہ ایک رب نو مندہ ہے دے حبیب دے کلمے پڑھدہ ہے اس دا شریک کسی نو نہیں بڑھن دیتا اس دا شریک کسی نو نہیں مندہ ہے دے عقائد نظریات مسلمان آلے نے رب نو ایک مندہ ہے رسول اللہ دی رسالت نو مندہ ہے شریعت دے احکام نو مندہ ہے اے دا کی قصور ہے کیوں بیچارے تے دا ظلم نہانا ہے کیوں مارنا ہے
حضرت سیدنا صدیق اکبر جدوں فرمایا ہے تے امیہ بن خلف بول کے آندا ہے ابو بکر جی تینوں زیادہ ترس آندا ہے تینوں دے تے رحم آندا ہے جی تینوں زیادہ ہی چنگا لگدا ہے تو خرید کیوں نہیں لینا تینوں خرید کیوں نہیں لینا ہے فرمایا گل کر مول دس تینوں جنوں آپ فرمایا دروں فرمایا اے ظالمہ تینوں کی پتا ہوئے اج میں آیا ہی خریدنا تینوں کی خبر ہوئے میں تے آیا ہی خریدنا فرمایا دس کی لینا ہے آنے 5 آواق لیشان طبقات ابن سعد میرے کتب خانے دے اندر موجود پئی ہے آپ سرکار فرمایا 5 آواق لے کہنے لگا میں 5 آواق لیشان نال گورا تے چکتا مصری غلام لیشان آپ نے فرمایا گل ہی کوئی نہیں جلدی نال جناب نے پیسے کٹے نے فرمایا اے پکڑ نال جناب دا ایک غلام سی جڑا اتوں بڑا سونا سی اتوں بڑا گورا جناب چٹا سی بڑے سونے عزا والا بڑیاں لال بلیاں والا بڑا رنگ ڈھنگ جناب بڑا خوبصورت آپ نے مصری غلام دی باں پکڑی فرمایا اے لے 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 اے درو 5 آواق قیمت دیتی فرمایا پکڑ لے لے جدو لے کے سرکار بلال مڑے نے اے جو میرے نبی دے یار سیدنا بلال حبشی دا بازو پکڑے آئے آقا دے یار چل پہ امیہ نے آواز دیتی ہمیں خیر ابو بکر خیر تینوں میں تے سمجھیا سی بڑا عقل آلہ ہے بڑا سمجھ آلہ ہے بڑا بڑا سودا کرے بڑا بڑا تاجر ہے گھاٹے دا سودا کردائی نہیں آج بڑے گھاٹے دے سودے پیتے نے ابو بکر خیر تینوں میرے آقا انعامدار دے یار نے فرمایا کیویں گھاٹے دا سودا کیویں کیتا ہے ہم نے عجیب گل اتنی بھاری رقم دے کے ایک مصری غلام دے کے اے کالے رنگ دا بلال لئی جانا ہے جدے عذاب بے ڈھنگے نے جدے ہونٹ بھی موٹے نے جدے آنکھاں بھی لال نے جدے وال بھی گجرا والے نے اور جدے آواز بھی اس طرح سریلی نہیں انجدہ غلام لے جا رہے ہیں ایڈا گھاٹے دا سودا میرے نبی دے یار جواب دیتا فرمایا گل سن میری اے تو دی قیمت نہیں جاندا اے او بلال ابو بکر سارا کچھ دے کے آپ بھی وک جاوے تے بلال دی قیمت پوری نہیں ہوندی سبحان اللہ آقا لا یار میرے نبی دا غلام میں مومن بلال حضور دا عاشق صادق آیتاں نازل ہویاں رب وحدہ لا شریک سورۃ اللیل دی آیات بینات نازل فرمائیاں رب کریم فرماندا ہے لا یصلاھا الا الاشقى اشقى شقی آخر نے فرمایا نہ جائے گا اس میں مگر بڑا بدبخت شقی آخر نے بدبخت موئے تھے امیہ بن خلف دی گل ہو رہی ہے بدبخت سی جڑا جہنم دا بالن بن گیا الذی کذب وتولا فرمایا اے اوئے جڑا رب نو جھٹلاون والا ہے رب وحدہ لا شریک نو جھٹلاون والا ہے تے منہ پھیرن والا ہے منہ پھیرن والا ہے تے جھٹلاون والا ہے اے پچھلیاں 2 آیات بینات دے اندر اللہ تعالی نے امیہ دا جنابی اشارہ کیتا ہے امیہ دی گل کیتی ہے بڑا شقی ہے بڑا بدبخت ہے اور جناب جہنم جاون والا ہے جھٹلاون تے منہ پھیرن والا ہے رب کریم نے ان آیات دے اندر او امیہ بدبخت دا ذکر فرمایا ہے جڑا ماں
ماردا سی جڑا کٹدا سی جڑا جناب ظلم کردا سی اگلی آیات بینات دے اندر رب وحدہ لا شریک نے یار غار دا ذکر فرمایا جدو آپ اینا مال دے کے دین اسلام دے اتے مال نشاور کر کے غلام آزاد کر رہے سن بلال چھڑا رہے سن اور ون سمجھنے دین اسلام دے اتے جناب امور اپنے مال دے نال کر رہے سن رب کریم فرماؤں دے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى فرمایا اور بہت اس سے دور رکھا جائے گا بڑے پرہیزگار بڑے پرہیز والا بڑے تقوی والا یعنی جہنم تو فرمایا دور رکھا جائے گا پرہیزگار تے تقوی والا ان دے وچ مفسرین کرام نے فرمایا کہ سیدنا صدیق اکبر نے اشارہ کیا آیات بینات دو نازل ہوئیاں جدو آپ مال صرف کر کے دین اسلام دے کام کر رہے سن خالی بلال پاک کوئی نہیں آپ نے آزاد کیتا تے مال دیتے جدو حضور سرکار نے صحابہ نو حکم فرمایا تھوڑے مال دی لوڑ پہ گئی ہے تو تسی مال دیو دین اسلام واسطے حضور دے سارے یار لے کے عمر پاک فرماؤندے نے میں خیال کیتا بھی ہر کام میں ابو بکر اگے نکل جاندے نے ایتھکی نہیں نکل سکتے آپاں تریشہ کرنے دنیا دیاں یہ نے 4000 کا جوڑا لیا ہے تو میں 8 دا نہ لیا تے پھر میں کی نہیں آکھنا ہے اینے جناب فلانا کیتا میں اینا کیتا تے بھاویں سود تے لینے پین تے بھاویں آرام کھانا پوے تے جو مرضی کرنا پوے آنے آپاں ہن پیچھے رہ جائیے تے ناک نہیں لگدا حضور دے یار فرمایا لے ابو بکر ہر کام وچ تسی اگے نکل جاندے جے ہر نیکی چ تہاڈا قدم اگے ہوندا ہے ایتکی تسی نہیں اگے نکلو گے حضرت سیدنا فاروق اعظم سرکار بڑے دل والے سن تے بڑے جگرے والے سن تے سرداراں دے پتر سن آپ سرکار نے ادھا مال گھر چ سباب سارا کچھ اکٹھا کر کے نا ادھا جناب نے لے کے تے حضور دی بارگاہ جا رہے ہیں تے مسکرا رہے ہیں بھی لے آج ابو بکر کے نکلے تے پھر چاسے نا حضور سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا فلانا صحابی اور رسول اللہ انہا لے آیا دوجا یار انہا لے آیا تیجا یار انہا لے آیا کوئی اتنا حصہ لے آندہ ہے کوئی اتنا لے آندہ ہے کوئی اتنا لے آندہ ہے کوئی آندہ میں مال لے آیا کوئی آندہ ہے سواری لے آیا کوئی آندہ ہے ہتھیار لے آیا کوئی آندہ ہے یا رسول اللہ اناج لے کے آیا میرے آقا علیہ السلام نے فرمایا میرا یار عمر کی لے کے آئے نے حضرت کی لجپالا عمر سارے کاردہ سمان متا کٹھا کر کے ادھا سمانی لے آیا ادھا سمانی کاردہ چک لے آندہ ہے ادھا جناب سارا مال و دولت کٹھا کر کے ادھا جناب دی بارگاہ چ لے آیا تھے ادھا گاردیاں ضرورتاں واسطے چھڑ آیا حضور سرکار مسکرا پہ جان دے سن میرے یار عمر دے دل دی کیفیت کی ہے میرا عمر کی چاندہ ہے حضور سرکار نے فرمایا میرا یار ابو بکر کی لے کے آیا ہے سیدنا صدیق اکبر کی لے کے آئے نے ہاتھ جوڑے یا رسول اللہ میرے کھلا ہے کی میں لے آنا کیے فرمایا ابو بکر نہیں دسو دے صحیح بھلا کی لے آئے جے یا رسول اللہ جڑا کچھ بھی کر دے اندر سی ابو بکر دے سارا ہی چوکتے جناب دی بارگاہ چ لے آیا ہر شاید جناب دی بارگاہ چ لے آیا ہے یا رسول اللہ کوئی شے بھی نہیں رہن دیتی آپ دے گھر والے حضرت سیدنا صدیق اکبر دے گھر والے فرماؤندے نے جدوں سونے نبی نے اعلان فرمایا او میرے یارو مال دی لوڑ ہے مال دی لوڑ ہے مال دی لوڑ پہ گئی دین اسلام نو لے آؤ حضرت سیدنا
صدیق اکبر ہر شے کو جلئی اکٹھی کر لئی کوئی چیز بھی گھر چ نہ رہن دیتی اج کر کے گھر دیاں دیواراں دے نال نبی دا یار غار ہاتھ پہ مار دے سن گھر والےاں پوچھیا حضور کی کر دے جے فرمایا اج میرے عاشق میرے معشوق ساری کائنات دے محبوب رب دے لاڈلے رسول اج حسنین دے نانا تے زہرا دے بابے نے دین اسلام واسطے مال منگیا ہے میں قداں دے نال ہاتھ پہ مارنا کدے ابو بکر دے گھر سوئی نہ رہ جاوے کچیاں قداں دیاں بیبیاں قداں نال ٹک دے دیاں کچیاں قداں دے سوراخاں دے وچ بیبیاں سوئیاں نو ٹک دے دیاں سن فرمایا اج میری سرکار نے اج ساڈے یار نے مال منگیا ہے میں قداں نال ہاتھ پہ مارنا ابو بکر دے گھر کدھر سوئی نہ رہ جائے بولو تے صحیح سبحان اللہ اساں عاشق لیاں لیکن ساڈا تا عشری کدے نہیں نکلیا اساں عاشق لیاں ساڈی تا زکات ہی کدے نہیں نکلی اساں عاشق لیاں ساڈا بھکاری نہیں چھتی نال دے وچ کڈیے تے تنگی بن جاندی ہے خدا دا نام جے حضور دا عاشق سارا کچھ نشار کر کے میرے آقا دی پاک بارگاہ وچ لے آئے نے میری سرکار فرمایا ابو بکر گھر کنوں چھڈ آئی گھر کی رکھے آئی ادھر جواب سنیا شکلا ادھر جواب سن میرے نبی دے یارے غار دا بڑیاں ریساں کردے نے بڑے تان کردے نے بڑے بولن والے نبی دے یار تے پھونکدے نے حضور دے یار سیدنا صدیق اکبر نے عرض کیتی ہے یا رسول اللہ گھر میں اللہ دے رسول نو چھوڑ آیا گھر کی چھڑے آئی ابو بکر گھر کی چھڑے آئی گھر تیرے وچ کی رہا یا رسول اللہ اللہ تے اللہ دا رسول چھوڑے آیا عشق بنی سبحان اللہ سبحان بولو تو کوئی نکلی کھڑی ہے کہ تیرے نہ جاتی رہے سبحان اللہ بولو تو صحیح سارے گراؤں سے باہر اللہ تعالیٰ دے ذکر کرن دے نال ٹھنڈا دور ہوندیاں نے تے بندے وچ گرمی ہوندی ہے ذرا اونچی بولو سبحان اللہ ہم کر کے عاشقاں صادقاں دی گل کردے ہاں ساڈا جان والا بابا پیر باو فرماوندا ہے عاشق بنی سبحان اللہ عشق کمامی دل رکھی وانگ پہاڑا ایسے میں نے ہزاروں لمحے کر جامی باغ بہاراں منصور جیا یا رسولی چڑیا جڑا واقف کل اسراراں ہو سجدیوں سرنا سجدیوں سرنا چاہیے واہو بھاویں کافر کین ہزاراں
سونے فرماؤں الذی یؤتی مالہ یتزکا فرمایا یہ وہ لوگ نے جڑے اپنا مال دیندے نے ستھرا ہونا واسطے جڑا اپنا مال دیندے نے ستھرا ہونا واسطے لوکاں نوں وکھانا واسطے نہیں ریاکاری واسطے نہیں اپنا مال دیندے نے ستھرا ہونا واسطے اے جڑیاں قربانیاں مال دیاں سیدنا صدیق اکبر دیاں سن یہ ہوئی رب کریم نے ویکھیاں نے تے سونے رب نے قرآن اتاریا ہے اے آیات بینات سورۃ اللیل دیاں جڑیاں میں تلاوت کر رہا ہوں رب کریم نے حضرت سیدنا صدیق اکبر ورگے نبی دے یاراں دا ذکر فرمایا ہے فرمایا مال دیندے نے اگلی گل کراں وما لأحد عنده من نعمت تجزا شریک جل مجد الکریم نے فرمایا اے ستھرا ہونا استعمال دے دینے تھے انہوں تے کسی دا احسان نہیں قید پاک نادل قدو ہوئی جدو کافرہ نے میرے توجہ کریا جنہی میں گل کر رہا سا جدو کافرہ نے آکھیا ہے جڑا ابو بکر اینی پاری رقم دے کے اینا پیسہ دے کے اینے روپیے دے کے تے گوڑا چٹا غلام دے کے اے جڑا ابو بکر حضرت بلال نو خرید رہنے تے آزاد کر رہنے لگتا ہے بلال دا کوئی احسان ہونا ہے ابو بکر دے ہوتے انہیں پیسے ایمیں کوئی نہیں دیندہ اینی رقم ایمیں کوئی نہیں دیندہ اینا غلام سوڑا ایمیں کوئی نہیں دیندہ آپ سرکار نے غلام آزاد کیتا ہے امیہ بن خلف دا غلام سی لیکن ساری کائنات دا سردار عاشقہ دا سی فرمایا وَمَا لِأَحَدٍ عِنْدَهُ مِنْ نِعْمَةٍ تُجْزَى اور کسی کا اس پر کچھ احسان نہیں جس کا بدلہ دیا جائے فرمایا رب نے ہوئے نا مرادو اے ساڑے یار دے اتے کسے کافر دا کوئی احسان نہیں تے نائی بلال پاک دا احسان ہے نائی حضرت سیدنا بلال حبشی پاک دا احسان ہے میرے نبی دے یار دا احسان کوئی نہیں بغیر احسانوں ہی آزاد کرایا بغیر احسانوں ہی آزاد کرا چھڑے سیدنا صدیق اکبر سرکار نے امیہ بن خلف نے تانا ماریا گھلے کرنا لیا خبورا چٹا غلام دے کے دے ایک کالے رنگ دا بلال لے جانا فرمایا تو کوڑیا نہیں جاندہ جڑا تینوں دتی جانا اے اتو بڑا سونا ہے وچوں بیمان کالا ہے لیکن جڑا میں لے جانا اے اتو کالا ہے پر وچوں کرما والا ہے او بلال جنہ دی خاطر جناب سورج بھی روک جانے نے او بلال جنہ دی خاطر ہورا دی سردار بھی ترسنی ہونی ہے اے او بلال جے بلال ورگاوے خستہ حالت دے اندر کپڑے مٹاکیاں لگیاں ہون جوڑے مبارک ٹوٹے ہون گرد و غبار دے اندر الجھے ہون داڑھی شریف الجھی ہوئے زلفاں بکھریاں ہون آقا دا یار دی دنیا دا بادشاہ حضرت سیدنا فاروق اعظم بیٹھے ہون ادھی دنیا دے بادشاہ دا دربار لگیا ہوئے ادھر بھی غلام بیٹھے ہون سے ادھر بھی غلام بیٹھے ہون حضرت بلال آون ابو بکر پا حضرت سیدنا فاروق اعظم اٹھ کے کھڑے ہو جاون جے پوچھن غلام سونے آئے تے کالے رنگ دا بلال آیا ہے فرمایا تواڈا کالے رنگ دا بلال ہونا ہے ساڈا سردار آیا ہے کالے رنگ دا غلام ہونا ہے عمر پاک فرمایا بلال ساڈا سردار آیا ہے مالی کرو بیٹھے رہتے نے تھلے جناب کوٹے انو سر دے کی اچھی کرو جا کے سارے بدائے کو آپ
جناب سرکار نے فرمایا ساڈا سردار آیا ہے. رب کریم نے جواب دیتا وما لأحد عنده من نعمت تجزا. فرمایا کسی دا کوئی احسان نہیں میرے نبی دے یار سیدنا صدیق اکبر دے اوتے الا ابتغاء وجه ربه الاعلى. سبحان اللہ. رب دا قرآن فرماؤں ہے صرف اپنے رب کی رضا چاہتا ہے جو سب سے بلند ہے. فرمایا میرے یار ابو بکر کو کوئی لالچ نہیں, کوئی تما نہیں, کوئی ادا جناب کسی قسم دا نام نہیں تینا کسی دا احسان ہے. کہ رب دی رضا چاہتا ہے. سبحان اللہ. رب دی رضا چاہتا ہے. سیدنا صدیق اکبر دے حق دے اندر آیات بینات نازل ہوئیاں. فرما الا ابتغاء وجه ربه الاعلى. رب دی رضا چاہتا ہے, رب دی رضا چاہتا ہے. ولا سوف یرضا, اور ان قریب بے شک رب تے راضی ہو جائے گا. سبحان اللہ. راضی ہو جائے گا. یہ مطلب محدثین کرام نے فرمایا جنہوں رب فرماوے ہو جائے گا وہ ہو جاتا ہے. شک کی گل نہیں رہی دی. جڑا رب فرمایا والا سوف یرضا رب راضی ہو جاسی. فرمایا نبی دے یار ابو بکر تے رب راضی ہو گیا. رب راضی ہو گیا. اے آیات بینات اس ویلے نازل ہوئی نے. سورہ اللیل دیاں آخری آیتاں پڑھو, انہاں دی تفسیر پڑھو. اے میرے سامنے سید نعیم الدین مراد آبادی رحمہ اللہ رحمت الواسعہ سرکار دی تفسیر خزائن العرفان شریف ہے اور تفسیر مظہری شریف بھی نا چیز دے کول پئی ہوئی ہے. اس دے اندر بھی اٹھا کے ویکھ لو. مفسرین کرام نے فرمایا نبی دے یار سیدنا صدیق اکبر دے حق نازل ہوئی نے. ایک دو گلاں کو نبی دے یار صدیق اکبر دیاں سناواں تے وقت پورا ہو جاسی. سبحان اللہ. جڑے نہیں سنتے بولو ایک باری ہاتھ چکتے. سبحان اللہ. چادر چکاڑ دیو. اس ہاتھ نو رب کبھی بھی بیماری نہ لاوے جڑا ہاتھ مولا دے نام سے بلند ہوئے. سبحان اللہ. حیدر بیگ سونیا میرے توجہ کری. حضرت سیدنا صدیق اکبر سرکار دا ذکر خیر ہو رہا ہے. ایو میرے نبی دا یار ہے. جدو ادھر سرکار تشریف لے جا رہے ہیں واقعہ بڑا لمبا ہے پہلو میں سنایا سی. ادھر تاجر سن تجارت کرنے واسطے سیدنا صدیق اکبر تشریف لے جا رہے ہیں. رستے دے اندر جناب رات پہ گئی. اے جناب راہ مسیح جدے جناب عبادت خانے دے اندر رات رہنی ہے. واقعہ بڑا لمبا ہے. پورے جمعے دا وقت بھی ہوئے تھے ہو سکتا ہے تھوڑ جاوے. لیکن میں جناب نو آپ دے مقصود دی گل سنانا. میرے توجہ رکھیا جی بڑی ذوق والی گل ہے. سبحان اللہ. کر کے سیدنا صدیق اکبر تجارت واسطے جا رہے ہیں. راہ رات پہ گئی تے رات دے عبادت خانے دے کولوں گزرے نا. تے آپ نے فرمایا کیوں نہ ہوئے تے کولا پر رات رہ پئی تو سویرے سفر شروع کر دیں گے. حضرت سیدنا صدیق اکبر سرکار غلام کو فرمایا جانے دی کڈی کھڑکا دے پوچھے تے کول رات رہن دیندا اپاں نوں کہ نہیں. سبحان اللہ. رات اولی بولو سبحان اللہ. رہن دیتا ہے کہ نہیں رہن دیتا. آپ سرکار تو شریف آپ دا غلام گیا جا کے کنڈی کھڑکائی. انہیں جناب بوا کھولیا. غلام دا بوا کھولیا. جڑا راب سی جڑا پیر صاحب سی جڑا عابد سی جڑا عبادت کرنے والا سی او تے جناب غلام نے بوا کھولیا. کون ہے کیویں آیا کتھوں آیا کی تیرا نام ہے. سبحان اللہ. انہیں کہا یار اسا مکہ دے رہن والے ہیں عرب دے وچوں آئے ہیں ایتھے رات رہنی ہے وقت کافی ہو گیا. میرا آقا بھی نال ہے میں انہاں دا غلام ہاں. کہ ٹھیک ہے میں اپنے پوچھنا اپنے راب دے کولوں اپنے پیر صاحب دے کولوں اپنے عابد دے کولوں میں پوچھنا اپنے آقا دے کولوں. جا کے انہیں پوچھیا جناب عابد دے کولوں بھی اس طرح دا جناب ایک آقا ہے ایک غلام ہے ان کر کے سامان تجارت واسطے جا رہے ہیں. اگر جناب دی اجازت ہوئے تے رات رہنا چاہتے ہیں. انہیں کہا میں کسی نو نہیں رہن دینا میں کسی نو نہیں رہن دینا. ایتھے جڑا پہلا کافر
غفلہ رات گزار گیا ہے انہاں اتھے جناب ایویں دا عمل کیتا ہے جدی وجہ نال میری عبادت دے اندر میری روحانیت دے اندر میرے نور دے اندر بڑی کمی آ گئی ہے جدو جناب غلام نے جا کے آکھیا انہاں رات نہیں رہن دینا آپ نے فرمایا جا جا کے انہاں نو آخساں عربی چوائیاں جا خیر ہو سکتا ہے من جاوے دوبارہ آ کے راہب نو جدو دے غلام نے آکھے تے آندا اچھا عربی چوائے نے پوچھ کے آ کیڑے عرب دے شہر چوائے نے انہیں آکھا جی مکہ شریف چوائے نے نہ پوچھا انہاں نام پوچھ گیا آقا دا نام کی انہیں آکھا جی انہاں دا نام ابو بکر ہے سبحان اللہ بکرے ٹھیک ہے چلو پھر اندر لایا جلدی دے نال لے آویں تعظیم دے نال لے آویں ادب دے نال لے آویں جدو اندر تشریف لے گئے اینج چراغ با لیا جناب صاحب نے بڑی لمبی عمر والا تے بڑی پرانی کتاب جڑی او دے کول پئی سی ضعیف کتاب نے چکی چوک دے جو سامنے کھول کے بیٹھ گیا تے آندا تیرا نام ابو بکر بن قحافہ ہے آندے نے فرمایا ہاں میرا نام ہی ہوئی ہے پھر میرے ابے دا نام تینوں کنے دسیا سبحان اللہ آپ سرکار نو آندا ہے بیٹھو میرے کول آپ سرکار نو بٹھا کے تے سرکار حضرت سیدنا صدیق اکبر دے متعلق سارا کچھ دسن لگ پئے اے بھی گل انجے تے اے بھی گل انجے تے اے بھی گل انجے تینوں بت بھی چنگے نہیں لگدے تینوں کوڑ مارنا بھی چنگا نہیں لگدا تینوں شرافت چنگی لگدی ہے تینوں خیانت بھی چنگی نہیں لگدی جھوٹ مار کے سودا بیچنا بھی چنگا نہیں لگدا کوڑے بندے بھی چنگے نہیں لگدے تے بتاں تو بھی تینوں بچپنے تو نفرت ہے آپ نے فرمایا بالکل صحیح ہے گلاں جڑیاں بھی کرنا ہے پر سچی دسی تینوں سارا کچھ دسیا کنے آئے انہیں آکھیا ابو بکر آدھر کپڑا ہٹا نظرا کپڑا ہٹایا تے انج دا جناب کالے رنگ دا نشان جویں تن ہوندا ہے آپ نے فرمایا خیر بابا کی پیا ویکھنا ہے آندا ابو بکر اے تیرا نشان تے باقی نشان پڑے نے مینوں پتہ لگ گیا ہے جدو نبی ہونا ہے امام الانبیاء ہونا ہے خاتم المرسلین ہونا ہے جدو مکے تو ہجرت مدینے آل کرنگے رستے دے اندر جدو رات پہنی ہے غار دے اندر تے ایسے نا دا بندہ ہونا ہے ایسے رنگ دا بندہ ہونا ہے ایسے رنگ دا بندہ ہونا ہے اے ہوئی اُدیاں نشانیاں ہونیاں نے وَتُو خوش قسمت تینوں مبارک ہوئے تو امام الانبیاء دا پہلا یار بننا ہے سبحان سونے نہیں لانے نبوت کرنا ہے دنیا تے آ گئے کہ نہیں جنہاں رسول ہوتا دعویٰ کرنا ہے جنہاں اعلان نبوت کرنا ہے ناس نظرہ دنیا تے تشریف لے آئے نے کہ نہیں تے بابا آ گئے نے یا تا اعلان کر لیا ہونا ہے تیرے جان تو پہلوں یا اعلان کرنا لے نے چھتی کر سبحان اللہ تجارتاں آخرت دی تجارت کر لے جا رسول اللہ دا کلمہ پڑھ لے حضرت سیدنا صدیق اکبر فرماؤندے نے میں رب دیاں گلاں سنیاں میں واپس آیا آ کے جناب مکے دے اندر جے داخل ہویاں کدھر گئے سودے بیچنے تے کدھر گئیاں تجارتاں تے کدھر گئے مال خرید و فروخت کرنی اوے جدوں میں واپس آیا آ کے مکے دے اندر داخل ہویا تے مینوں نا مراد ابو جہل ملیا تے مینوں آندا ہے ابو بکر ادھر آ ایک تینوں نویں گل سناواں ادھر میں تینوں ایک نویں گل سناواں فرمایا نہیں جان دے میں بڑا اٹھیا تھکیا آیا میں ایک باری جان نہیں آکھے دس تے صحیح ادھر آ میں تینوں گل سنانا دس پھر کی آنا کہ او جڑا تیرا یار ہے سبحان اللہ اللہ اکبر و کبیرہ اونچی بولو سبحان اللہ او جڑا بچپنے دا تہاڈا یار ہے جڑا تیرے نال بیندا اٹھدا ہے جڑیاں بڑیاں تعریفاں کرنا ہے اے ابو بکر محمد بن عبداللہ صلی اللہ تعالی علیہ وسلم خیار ہونا تعالیٰ نے نبوت چکیتا ہے آخر میں اللہ دا رسول آنا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں محمد اللہ دا رسول اللہ دا آخری نبی اللہ دا رسول آندہ سے بھلا تیرا دل مندہ ہے آپ نے فرمایا پھر دشاندہ تے بابے راب دیاں گلنا چیتے آ گئیاں سبحان اللہ گلنا چیتے آ گئیاں جناب فرمائے ایک بار بعد چلی بڑھا گے سردار صاحب میں جاون دیو ایک باری
متھے لگن دیو سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم سرکار دے متھے لگے حضور سرکار کدی انج ٹہل دے جا رہے نے کدی انج کیویں بندہ کسے نوں ویکھدا ہے سبحان اللہ جویں کوئی بندہ کسے نوں ویکھ رہا ہوندا ہے آپ سرکار دے کول آئے عرض کیتی حضور آ انج پہ آکھدے نے فرمایا ہاں ابو بکر مینوں اللہ نے آخر زمان خاتم الانبیاء مینوں آخر زمان رسول بنا کے بھیجا ہے اے ابو بکر سچ پہ آخدے نے میں اعلان نبوت کیتا ہے سارے نوں جمع کر کے اعلان کیتا ہے آپ سرکار نے عرض کی حضور مان لیا ہے تساں اعلان نبوت کیتا ہے سچی گل ہے بالکل صحیح اللہ دے رسول ہونے نے لج پالا تساں واقعی اللہ دے رسول جے من گئے پر سونیا ہر نبی ہر رسول معجزے لے کے آندا ہے راجپالا تواڈے کول بھی معجزے ہیں تسی بھی کوئی معجزے لے کے آئے ہو حضور مسکرا پہ فرمایا ابو بکر تینوں نہیں معجزیاں دی لوڑ ہے کیا تیرے واسطے اتنا کافی نہیں کہ اور راب جڑیاں گلاں عبادت خانے چ بیٹھ کے سنا رہا سی اور آپ جڑیاں گلاں عبادت خانے دے وچ سنا رہا سی تینوں دلائل دے رہا سی کیا تیرے واسطے اتنا کافی نہیں سبحان اللہ ابا شاہ فرماندے نے دل تے پہلے دیتا ہے اسی جان نہیں روک دے سبحان اللہ دل تے پہلے ہی سونے دے ناویں آپ دیاں اداواں اعلان نبوت تو پہلو بھی آپ دیاں اداواں میندیاں سن جڑا ویکھ لیندا سی دیوانہ ہی ہو جاتا سی سبحان اللہ اور میں تانوں دساں اے سارے منن والے سن سارے منن والے سن سارے حضور سرکار منن والے سن بڑیاں تعریفاں کردے سن اعلان نبوت تو پہلو سارے تعریفاں کردے سن جمعیاں وچ بیٹھ کے ڈیریاں تے بیٹھ کے چوکاں تے بیٹھ کے آندے سن انہاں ورگا صادق کوئی نہیں امین کوئی نہیں سچا کوئی نہیں ایماندار کوئی نہیں بھولا کوئی نہیں سونا کوئی نہیں راج فخر نال آکھدے ہوندے سن حضور چلنا آپ دے اوتے پہاڑ جناب بدل نے انج سایہ کر دیا جانا آپ دے اوتے بدل نے بدلی نے سایہ کردا دھوپ نہ لگن دینی سبحان اللہ اے راج تے سن حضور سرکار جانور بھی آپ نوں ویکھ دے زیارتاں کردے ہوندے سن سارے سرداراں نے قریش قبیلہ قریش والے بیٹھ کے گلاں کردے سن کہ یار جھوٹ نہیں بولدا اے غریباں یتیماں نال بڑا پیار کردا ہے اے غریباں دے سر تے ہاتھ رکھدا ہے اے دغا بازی نہیں کردا اے صادق بھی ہے امین بھی ہے سچا بھی ہے سونا بھی رج کے اپنے فخر نال کوئی آندا سی میرا بھتیجا ہے کوئی آندا سی میرا بنیوا ہے کوئی کیویں حضور دیاں تعریفاں کردے سن جدوں حضور سرکار نے اعلان نبوت کیتا تے سارے نوں مہرا پے گیا انہاں دا گل کرن والی ساڈے وچوں ہو کے تے سانوں ہی آندا مینوں منو سبحان اللہ سبحان ساڈیاں سرداریاں ساڈیاں پگاں ساڈے کدھر جا کے ہے گل کرن والی ساڈے وچوں جمے سانوں آندا گل دا ہون والا سانوں آندا او نا پیا اساں نہیں مان سکدے سیدنا صدیق اکبر عرض کیتی سونیا کل بھی سر دا سائیں سی اج بھی سر دا سائیں ہے سبحان اللہ سمجھ لگی نے کوئی نہیں سبحان اللہ آخری گل سناواں تے وقت پورا ہو جاسی کچھ بولو جا سبحان اللہ کہ نہیں ہو سبحان اللہ سیدنا صدیق اکبر تو بغیر فیصلہ کوئی نہیں کر سکتا آپ اوپر چلا لگا این ڈیرے سے بڑا عزت وقار سی بڑا مقام دیتا ہویا سی سارے سرداراں قریش نے مکے دے سرداراں نے سمجھدار بڑا ہے عقل والا بڑا ہے جیڑا بھی مشورہ دیندا ہے بالکل چنگا مشورہ دیندا ہے جدوں سیدنا صدیق اکبر نے حضور دا کلمہ پڑھ لیا نا تے سارے نے چھڈ دیتا انہاں کہ تیرا راہ ہو رہے ابو بکر ساڈا راہ ہو رہے تو اپنے رستے تے چل تے اسی اپنے رستے تے چلاں گے ساڈا تیرے نال کوئی جوڑ توڑ نہیں آج تو بعد کوئی ساڈا لین دین تیرے نال نہیں ختم ہو گئے رشتے تے ختم ہو گئیاں دوستیاں تے ختم ہو گئے جناب انہاں دے تعلق تے واسطے کوئی ایک
جناب بلاوے بھی نہ سیدنا صدیق اکبر ادھروں دی جان تے لوکی کنڈ کر لین ادھروں جان تے منہ پھیر لین ادھروں جان تے برادری سلام دعا چھڑ گئی حضرت سیدنا صدیق اکبر تنہا ہو گئے کوئی بھی نہیں سی لیکن آپ نے پھر بھی فرمایا سارا جگ چھڑ جاوے زہرا دا بابا حسنین دا نانا ابو بکر کو نہیں چھڑتا آپ سرکار نو مارنا شروع کر دیتا کٹنا شروع کر دیتا جناب سیدنا صدیق اکبر سرکار نو طبقات ابن سعد شریف دے اندر لکھے آئے ادھر میرے توجہ کریا جی جناب نو مار دے کٹ دینے آپ اللہ دا ذکر کر رہے نے حضرت سیدنا صدیق اکبر نو سردار نے قریش نے آکھیا او ابو بکر ایویں کر جے مکے چ رہنا تے جڑا اونچی اونچی اللہ دا قرآن پڑھنا ہے تینوں اسی پڑھن نہیں دینا جے پڑھنا ہی تے پھر رہن نہیں دینا جے رہنا ہی تے پھر قرآن نہیں پڑھن دینا ایک گل مان یا رہ پاؤ یا چلا جا پڑھے گا تے رہن نہیں دینا رہنا ہی تے پڑھن نہیں دینا جے پڑھنا ہی تے مکہ چھڑ دے یہ پڑھنا ہی تے مکہ چھڑ دے جتے لکھا نبی لا کے آپا جانے ہیں آدھے نے پڑھنا ہی تے مکہ یعنی کی مطلب ہے یا قرآن رکھ یا مکہ رکھ یا قرآن یعنی سادہ انداز نال سمجھا دے وہاں انہاں کہا یا مکہ رکھ رہے یا قرآن رکھ رہے فرمایا قرآن رکھنے انہاں کا پھر چپ کر کے مکہ چھڑ جا تو قرآن پڑھنا ساڑھیں بیبیاں ساڑھے بچے ساڑھے نوجوان دن بدن نبی کا کلمہ پڑھ دیں خبردار چھڑ مکہ چلا جا سیدنا صدیق اکبر حضور دی بارگاہ چادر ہوئے عرض کی تھی یا رسول اللہ ایک سردارہ نے قریش ہے گل کر دیں کافر میں نو آخ دیں یا قرآن رکھ لیں یا مکہ رکھ لیں آپ سرکار نے فرمایا تو اڈا کی رہتا ہے عرض کی تھی یا رسول اللہ ابو بکر ساری دنیا چھڑ سکتا ہے رب دا قرآن نہیں چھڑ سکتا سبحان اللہ لاجپالا قرآن نہیں چھڑ سکتا آپ نے فرمایا پھر عرض کی تھی حضور اجازت ہوئے تو میں ہجرت نہ کر جاؤں مکہ چھڑ کے آپ فرمایا ٹھیک ہے جس طرح تو بہتر لگ رہا ہے چھوڑ جاؤ ہجرت کر کے چلے جاؤ حضور بھی مشورہ دیتا سیدنا صدیق اکبر سماعت پڑھنے تے ٹر پے تسی نہیں جان دے تانوں نہیں پتا دیس چھڈنے کتنے مشکل ہوندے ہیں دیس چھڈنے کتنے مشکل ہوندے ہیں جتھے جمعیا پلیا ہوئے بندہ جتھے رہندا ہوئے انہوں چھڑنا کتنا مشکل ہوندا ہے تے پھر وہ بھی جناب کسی نے دباؤ دی وجہ نہ تے پھر دیس بھی شہر بھی پھر جگہ بھی عام نہیں او مکہ ہے جتھے رب دا کعبہ ہے انبیاء علیہ السلام دی قبور ہیں جتھے رب دیاں نشانیاں ہیں انہوں چھڑنا آپ نے مختصر جا سامان بنیا سرکار دی صحبت سرکار دی بھی جدائی مکے جیسا شہر بھی ہے اکھا میں چیان سونے مکے دے بدار تو باہر لگنے نے آپ سرکار رون دے جا رہے ہیں کو جناب ملیا ابن دغنہ نامی شخص ملیا نا کہ ابو بکر کی در جانا ہے آخر مکہ چھڑ کے چلے میں چھوڑ کے ہجرت کی تھی جانا ہونا کہ خیر تینوں کی بڑے ہیں یار بڑا شریف بندہ ہے بڑا حسن والا ہے بڑے جمال آنا ہے بڑے اخلاق آنا ہے بڑی اعلیٰ صفتہ آنا ہے تو تے بڑا پیارا بندہ ہے غریباں یتیمان نال بڑا پیار کرنا ہے بے سہارے نو سہارا دینا ہے روندیاں نو ہسانا ہے ڈگدیاں نو کھلارنا ہے ابو بکر چنگی گل نہیں مکہ چھڑ کے جاویں فرمایا یار میں نے رہن نہیں دین دے میں نو آخ دے یا قرآن چھڑ یا مکہ چھڑ میں آنا مکہ چھڑ دینا قرآن نہیں چھڑیا جاتا سبحان اللہ ابن دغنہ انہاں دا بیٹی سی لے کے آیا تے آندا چل میری انہاں نہیں موڑنی میں تیری سفارش کرنا تینوں رکھانا مکے دے اندر آ گیا سرداراں نے قریش دے ڈیرے دے اندر انہاں کہا یار ایویں کرو جاندی کرو ابو بکر ورگا چنگا بندہ مکہ چھڑ کے جاوے تے گل پھبدی نہیں انہاں کہا یار اونچی اونچی قرآن پڑھدا ہے جڑی ساڈے گل وارے تو باہر آ ساڈے بچے ساڈیاں بیویاں ساڈے نوجوان دن بدن قرآن سن کے اودے دیوانے ہوئے جاندے نے آپ نے فرمایا یار فقیر درویش دا بندہ اینو رہن دے ویکھو تے صحیح بلا اے جدوں دا جناب میں ویکھیا کافی دناں دا جناب دن بدن فقیرانہ درویشانہ زندگی دے اندر ہی اتریا جاندا ہے انہاں آکھیا یار اسی رہن دینا آپ نے فرمایا یار مینوں نہیں رہن دے تے جان دے امیہ جناب عبداللہ جناب آندا ابن دغنہ آخدا چلو یہ کرنے آ میرا ایک نکاح جا مشورہ ہے جے تسی من لو آندے نے دس کہ یار میں آنا ابو بکر نو اچھی نہیں پڑھدا چلو او دی بھی مجبوری ہے پڑھن تو بغیر رہ نہیں سکدا تہاڈی مجبوری ہے تسی پڑھن والے نو رہن نہیں دیندے
توانو دا بولنا گوارا نہیں تو انہوں چپ گوارا نہیں آپ ایک کرنے بچلا جا رہا لیکن کیوں نہ خولی پڑھ لیا نہ تو آٹے کوئی شوڑن دے نہ کوئی مسلمان ہونا انہاں کا چچلو ہولی پڑھ لیا اللہ ابو بکر سرکار کار گئے نا تے کار دے وچی مسجد بنا رب دا گھر مسجد اتھے ہی بنا لیا کار جو تے مسجدہ تو یہ بہت زیادہ نفرت کی تھی جاتی اتھے رب دا قرآن تے اتھے تلاوت تے اتھے سرکار نے پڑھنا اللہ اکبر ایک دن عشق آیا نا تو انہیں آگے ابو بکر دے دل دی کنڈی کھڑکائی انہیں کہا ابو بکر ہے وہ عاشق تے لکاوے ایک کام منافقان دا ہے عاشقان دا نہیں اٹھ نکل بار یار دے نا دا نعرہ مار دے سیدنا صدیق اکبر پھر اچھی اچھی پڑھن لگ گیا ادھروں بھی بیبیاں چڑھ گئیاں ادھروں بیبیاں کندھا تے جڑیاں منڈے چڑھ گئے کوٹھیاں تے انہاں کیا کل رب دا قرآن سننے ہاں حضرت سیدنا صدیق اکبر دی آواز سندا ہے نبی دا یار پڑھ رہا ہے پڑھ کے جناب سنا رہا ہے تے دنیا دیوانی ہو رہی ہے اللہ دا قرآن سنتے جا رہے ہیں تے جناب دل بدلتے جا رہے ہیں حضرت سیدنا صدیق اکبر دی شکایت لگی بھج کے ڈیرے دے اندر گیا انہاں کہا لاؤ جی لے گیا جی ویکھو فلانا بھی سندا پیا فلانا بھی پکڑو تے جناب انہوں جناب ویکھو تے صحیح سیدنا صدیق اکبر نو پھر بلایا گیا تے انہاں کہا ابو بکر ہے گل تیری کوئی کرن والی تینوں جو روکیا سی بھی ہولی پڑھیا کر پھر لے گیا تو جناب اینے بندے انیاں بیبیاں بچے پھر پیا سندے نے ہے تیری کوئی گل کرن والی نبی دے یار سیدنا صدیق اکبر نے فرمایا یار میرے وس دا کم ہی نہیں میرے کو رکیا نہیں جے جاندا کوشش کرنا یار میرے کو نہیں جے ڈکی جیا جاندا میں کی کراں بڑا روکنا اپنے آپ نو میرے کو ڈکیا نہیں ہونا کہ ابو بکر فریج کر مکہ چھڈ دے ابن دوغنا نو بلایا تو نہ کہ ویکھیا تیری ضمانت چھڈیا سی پھر بھی نہیں پیا مندا بدل گیا اپنی گل تو پھر گیا ہے ابن دوغنا نے دابا ماریا انہیں آکھیا ابو بکر ویکھ لے میں اپنی ضمانتاں واپس لے لینیاں نہیں انہیں آکھیا لے مینوں تیریاں ضمانتاں دی لوڑ نہیں مینوں کوئی ضمانت کافی ہے ساری کائنات دا مولا ہی کافی ہے سنین دا نانا ہی کافی ہے میرے نبی دے یار نے یہ گل کی تھی تے ابن دوغنا کہن لگا لے بھی سردارو تسی جانو تے تو اللہ کم جانے جاندہ جے پھڑ لو حضرت سیدنا صدیق اکبر نو مارنا کٹنا پھر شروع کر دیتا ہے آپ سرکار گلی بازار دے اندر کلیج کچیلے جاندے نے کلیج ترکیلے جاندے نے حضرت سیدنا صدیق اکبر وہ میرے نبی دے یار نو مار رہے نے تے آسمان والے منہ کر کے طبقات ابن سعد دے اندر لکھے آئے آسمان والے منہ کر کے عرض کرتے نے پروردگارا کتنی صبر علی ذاتیں زمین بھی تیری ہے بندے بھی تیرے نے نام بھی تیرا لینا ہے مار دے نے مڑ بھی انہوں کچھ نہیں آنا ہے سبحان اللہ کتنی صبر علی ذاتیں مار دے نے نام بھی تیرا ہے زمین بھی تیری ہے رہن والے بھی تیرے نے اے مار دے نے پروردگارا پھر بھی کچھ نہیں آکھنا ہے فقیران درویشان کی زندگی سیدنا صدیق اکبر سرکار نے گزاری اے درویش کو سویا آپ سرکار بھی ہجرت کر گئی اور بھی سرکار دے یار کافی ہجرت کر لئی چلے گئے مکہ شریف چھوڑ کے حضور دا شہر مکہ بھی چھوڑے آئے برادری خاندان سب کچھ چھوڑے آئے ہر چیز چھوڑنی گوارا کیتی ہے نبی دے یارہ نے لیکن نہ قرآن چھوڑے آئے نہ صاحب قرآن چھوڑے آئے کر کے اقبال فرما دینے اسلام کا زمان میں سکہ جما دیا ہے اسلام کا زمان میں سکہ جما دیا ہے اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ اپنی مثال آپ ہیں یاران
آپ سرکار اے مہینے دی جمادی الاخر دی اے مہینے دی 22 تاریخ نو دنیا تو وصال فرمایا آپ دیاں گلاں سنائی جاواں گلاں مک دیاں ہی نہیں زندگی مک جانی ہے بس وصال شریف دی گل سنو آپ سرکار دا آخری ویلا آیا ہے دنیا تو پردہ فرمان دا وقت آیا ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو سرکار جڑا لباس شریف آپ نے پایا ہویا سی میرے ال توجہ کریا جڑا لباس حضرت سیدنا صدیق اکبر نے پایا ہویا سی آپ نے فرمایا او میرے یارو انج کریا جدو دنیا تو چلا جاواں حضرت اما عائشہ صدیقہ سلام اللہ علیہ فرماندیاں نے والد گرامی نے وصیت فرمایا جدو ساواں دی تار ٹوٹ جائے دنیا تو چلا جاواں میرا کفن نہ پایا جے اینا کپڑے آندے ویچی میں نو دفن کر دے آجے یا امیر المومنین اے صدیق اکبر خیر لباس تے نوے پوا کے لوکی جاندے نے نوے کپڑے آندے نال دنیا تو جاندے نا آپ نے فرمایا جڑا لباس میرے واسطے نوا لے آونا جے وہ کسے غریب نو دے دے آجے غریب امت دے کام آ جائے دا سبحان اللہ ابو بکر پاک واسطے یہ ہوئی کافی ہے میرے واسطے یہ ہوئی خبردار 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 مال غنیمت دے وچوں حکومت دے پیسیاں دے وچوں میرا کفن نہ لے آویا جے سبحان اللہ اللہ اکبر و کبیرہ اللہ اکبر فرمایا میرا کفن تسی اے لیاؤں خلیفے سے نہ وقت دے بادشاہ فرمایا میرے کفن نہیں لیاؤنا میں تو ایسے کپڑے ہیں دفن کر سبحان اللہ پرانے کپڑے جی میں نے دفن کر دینا ہے تا کر کے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو حضور سرکار دے یار حضرت سیدنا صدیق اکبر سرکار دے بارے مشہور ہے کہ حضور سرکار نے فرمایا میں دنیا تے سارے دے احسان سارے دا کردہ چکتا کر دیتا ہے ایک میرا یار ابو بکر ہے جیدے احسان دا بدلہ میں آخرت اس دیا سبحان اللہ اور جنانا نہ لینا بقایا صدیق نے لینا بقایا صدیق نے سرکار دے والے حضور سرکار فرمایا میرے والے تو حساب کتاب میرے یار دا جے بھی چلنا ہے سبحان اللہ بولو تو صحیح آبا بابا فرمانا ہے حضور دے روزے دے کھول جا کے رکھ دینا ہے کنڈیاں تسی نہیں کھولنیاں آواز دے دینی ہے سونے تیرے غلام آئے نے جے آواز آوے تے ٹھیک ہے سجن آپ بلاوے تے صحیح ہے جے یار جگہ آپ دے وے تے دفنا دیا جے نہیں تے جنت البقیع دے اندر دفن کر دیا جے حضرت سیدنا صدیق اکبر دا لاشا مبارک لے کے آئے نے آ کے رکھے آئے سونے نبی دے روضہ انور دے نال دروازے چ رکھے آئے آواز دیتی ہے یا رسول اللہ جناب دا خلیفہ اول جناب دا غلام ابو بکر آئے نے کی حکم ہے اللہ دی عزت دی قسم کر کے آنا کتاباں بھریاں پیاں نے آواز روضہ انور دے اندروں آئی ہے یار لو یار دے نالی رکھ دے وہ دروازہ بھی کھلیا ہے آواز بھی آئی ہے آقا دے یار سیدنا صدیق اکبر نو حضور دے نال انج قدمین شریفین آلے پاسے قبر بنا کے دفنایا ہے نبی دا یارے غار آج بھی یار دے قدمہ چ ستا ہے کئی معترضین اعتراض کرنا لے آندے نے اخی یار ابو بکر پاک نے اے کیتا تے اے کیتا اے کیتا تے اے کیتا 15ویں صدی چ کئی کتے بھوکن والے حضور دے صحابہ نو جنہاں دے کوئی ٹیسٹ ٹوسٹ کرن دا کوئی فائدہ نہیں میں تے ایک کو ٹیسٹ ہی دسدا ہوں جدے دل وچ نبی دے یاراں دا بغض ہوے نا کدے حلالی نہیں ہو سکدا جدا اتفاق کے ہاتھ چکتے بولے سبحان اللہ جدے دل چ حضور دے یار کسے دا بھی
ہمیں مولا علی ہون، حضرت امام حسن حسین ہون، سیدنا صدیق اکبر ہون، عمر پاک ہون، مولا علی ہون، عثمان غنی ہون، حضرت امیر معاویہ پاک ہون، جن دے دل چ حضور دے یار دا ایویں ماسا بھی بغض کدے حلالی نا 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 سارے بولو منہ تے چھالے نا کدے حلالی ہو سکدا نہیں جڑا نبی دے یاراں نال بغض رکھدا ہوئے۔ ایران تو ایران دی ملکہ نے بھیجیا ایک منادر دلی والے جا رہا تھی مناظرہ کرنا آستے جدو گزریا نا داتا صاحب دے شہر لاہور چوں انہاں کہا جی ایتھے کلہ دا فقیر رہندا ہے۔ جدو داتا صاحب دے دربار تے آیا تو تے کلہ دے فقیر دی محفل لگی ہے، رب دا فقیر محفل چواز پہ کردہ۔ جدو وڑیا نا اندر اپنے چیلیاں نال تو کتاباں بھرے ڈھیر، انہیں کہا پہلو ایتھو شروع کرنے تے میں فتح کردے کردے دلی نو اپڑ جاواں گے۔ صحابہ دا بغض سی، حضور دے یاراں دا دشمن سی۔ تقریر ہو رہی وچ اٹھ پیا، انہیں آکھا جی میں ایک گل کرنا چاہنا وچ، آپ فرمایا کر لو، کر گل۔ انہیں آکھا جی حضرت سیدنا شاہ حسین پاک سرکار دی شان مقام ہے، حضرت امام علی مقام سرکار دی شان ہے۔ 40 میل آپ دی قبر دے قریب 40 میل تک جڑا بھی دفن ہو جاوے او دیتے دوزخ حرام ہو جاندی۔ سارے بولے سبحان اللہ، تسی بھی بولو سبحان اللہ۔ تو انہوں کوئی اعتراض ہے تو مڑ بول دے کیوں نہیں سبحان اللہ؟ بھی رب تعالیٰ فضل کرے، رحمت کرے، جندے تے مردی مہربانی فرما دے وے۔ ایدے تو مراد مومن ایمان والا بندہ جڑا دفن ہو جاوے، جی میں بابا فرید سرکار دی عام مشہور کیتی کھڑے نے آخے جڑا بہشتی لگ جاوے سال پورا جو مردی کرے۔ اے مراد نہیں، ہر قول دے مگر راز حکمت ہوندی۔ اے دا مطلب ہے بھی جڑا مرضی بندہ جا ایک واری بہشتی لگ جاوے تے آندھی واری ماں جو چھڑی لے آوے کسی نے ادھر ایک واری لگ جاوے تو بوڑھی کاٹ کے لے آوے کیوں آخے بخشا تے گیا ہی ہاں، یا اتھو لوکاں نہ مار کے جاوے آخے فریدہ میں بخشاون آیا کھڑا۔ ادھر تو مطلب ہے کوئی نہیں بھی جڑا ایک واری بہشتی بالکل فقیران دا بالکل اوتھے سرکار تشریف لے آئے، چارے یار حضرت بابا فرید اس چلہ گاج تشریف لے آئے، قدمین شریف لگے، بالکل صحیح ہے۔ لیکن اس دی برکت آپ نے بیان فرمائی بھی جیڑا سچی توبہ کر کے نا، سچی توبہ کر کے اے حضور جتھے تشریف فرماؤ ہے بہشتی جنتی دروازہ جنہوں آکھیا جاندہ ہے، چارے یار تے حضور فرمایا جیڑا ایتھو سچی توبہ کر کے لنگ جائے گا نا رب ساریاں کیتیاں معاف کر دے گا۔ وہ برکت دسی آپ نے، یہ تو نہیں بھی ہر سال میٹر پیچھا ہٹا لینا ہے بھی بابے فرید کولو تے جنتی دروازہ تے سوئیے بس لاؤ تے میٹر گناہ والا پیچھا ہٹے آندہ موڑ نمیں شروع 0 میٹر۔ آج میں لکھ دے نہیں ہم والے دولہ 0 میٹر، یہ دولہ 0 میٹر نہیں بھی یہ تھے جا کے بابا فرید زراب جانا ہے تو جا کے 0 میٹر موڑ ہو جانا موڑ بڑھو لگ پینا چلو جی نمیں شروع تو نا بابا فرید دی جنتی دروازے دی حقیقت ہے کہ بندہ سچی توبہ کرناڑا مومن مسلمان ساریاں تو پیچھا دھوتے ہوتے جا کے روے تے گڑ گڑاوے تے حضور دے قدمین شریف این دی جگہ دی برکت دے نال فرمایا رب ساریاں ماں فرما چھڑے گا۔ سچی توبہ انہوں آخ دے نے جدے دل وچ گناہ دا دوبارہ ارادہ نہ ہوئے، سمجھ نہیں لگی گل کیڑی کیتی؟ میں تا کہ بھی تو سکوٹر ہی صحیح کر دے تو ماشاءاللہ تقریر بڑے تو چاس نال سن دیں کئی تو بیچارے سوچتے پہنے پتر کی تو چھڑے آئے اچھی بولو سارے بھرا آپ بیٹھے نا اتھا اٹھ کے کھڑا ہوگا کہ جی 40 میل تک جڑا بندہ دفن ہو جائے نا وہ جنتی ہے۔ آپ نے فرمایا بھی ٹھیک ہے سبحان اللہ ایک باری اور سنا۔ وہ بڑا چوڑا ہویا بھی انہیں آکھا واہ بھائی واہ انہیں آکھا جی حضرت شاہ حسین پاک دا مقام ہے نواسہ رسول ہے پتر رسول دا خاتون جنت دا بیٹا ہے علی دا خون ہے اتنا مقام ہے جڑا 40 قدم قبر شریف دے نیڑے دفن ہو جاوے جنتی ہے۔ آپ نے فرمایا سبحان اللہ ایک باری اور سنا۔ ابھی ساتھ سننی ہاں سانو امام حسین پاک نال بغدا تھا میں تے پہلے گل کر گیا جڑا بغدے حسین رکھدا ہوئے تے ہے یا رامی حلالی دا کام ہی کوئی نہیں۔ آپ سرکار نے فرمایا تیجی واری پھر سنا انہیں تیجی واری پھر سنایا آپ نے فرمایا ہون میں نو اے دس پتر دی شان زیادہ یا پیو دی؟
امتی دا مقام زیادہ یا رسول دا؟ آندہ جی رسول دا. فرمایا غلام دی شان زیادہ ہوں دی یا آقا دی؟ انہیں کہا جی آقا دی. آپ فرمایا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پتر امام حسین دی اے شان ہے کہ جیڑا 40 قدمہ 40 میلان دے وچ دفن ہو جاوے رب او دی قبر تے عذاب چک لیندہ ہے انہوں جہنم نہیں ساڑے گا. آپ نے فرمایا اپنی عقل دا علاج کرا جیڑا حسین دے نال لیٹے ہو تے جنتی ہے 40 میل تک بھی لیٹے تے جنتی ہے تے جیڑا رسول دے قدمہ چ سکتا ہے جیڑا ابو بکر تے عمر حضرت رسول اللہ دے قدمین شریف نچ لیٹین اچھا پتر نال 40 میلہ تے بھی سوے تے جنتی ہے تے جیڑا پیو نال جیڑا رسول نال و جیڑا نبی نال قدمہ ویچ لیٹیا ہوئے او ابو بکر تے عمر دے جنتی ہونے چکیڑا شک کر سکتا ہے. سمجھ نہیں لگی نے اپنے مخالف اپنے دشمن نو بندہ موڑ بھی مٹی پا دے وے لانگ چوپ کر جایا کرو سرکار دی سنت ہے. بغض چ نہ رکھے کرو مومن مسلمان دے دل چ نہیں رکھی نہ رکھ لینا کوڑ تے کوڑ کر کے اندر اگ لگی پیوندی. خبردار یہ منافق دی نشانی ہے. بھاویں حاجی نمازی قاری مولوی خطیب نعت کا جڑا مرضی ہوے منافق دی نشانی ہے. دل چ نہیں رکھنی چاہیے. اپنی ذات آستے پیسہ روپیہ دنیا مال متاع کوئی بھی ہوئے مسلمان مومن سمجھ کے معافی دے دے چھاڑ دے انہوں نہ چنگا بیاں میں تیرے نہ نہیں. لیکن جس نموس رسالت ہوئے نموس صحابہ ہوئے نموس اولیاء ہوئے نموس قرآن ہوئے نموس اسلام ہوئے نموس دین ہوئے یہ دے اکتے مار مٹ جانا دل چ بغض رکھنا عداوت رکھنی دشمنی رکھنی مخالفت رکھنی یہ ثواب ہے یہ نیکی ہے. بزرگاں فرمایا ہزاراں نفلاں نمازاں حجاں زکاتاں تلاوتاں تسبیحاں نالوں رسول خدا دین دشمن جتنے نے خدا رسول دے انہاں سارے نال دل چ بغض عداوت مخالفت رکھنی ہزاراں نفلاں نالوں بہتر ہے صدقات نالوں بہتر ہے صدقے کرن نالوں زیادہ بہتر ہے. سمجھ لگے نے کوئی نہیں. ہاں اتنا بڑا مقام ہے. اسا سیدنا صدیق اکبر نال جڑا ناصل آپ مندا نا میں نقطہ چینیاں کر نہیں یوں ہے فلائیں چوکے چناچے نا اسا انہوں حلالی کدے نہیں شمار کیتا حرامی دا کام ہے. ایک گندے خون دی پہچان ہے حضور دے یاراں نال بغض رکھنا. تے جڑا حضرت امام علی مقام حضرت امام حسن حسین حضور دی آل پاک نال رکھدا وے وہ بھی کمینہ ہے. اہل بیت حضرت امام حسن حسین حضرت سیدنا امام زین العابدین حضرت امام جعفر صادق امام باقر امام نقیر امام تقی امام موسیٰ کاظم جتنے امام ہوئے کسے دا دل چ بغض دعوت نہیں آن دینا. خبردار خبردار خبردار. جیڑا سید اپنے نانے دے پیران تے پہرا دین والا ہے پاویں ڈوگر وٹو گجر برادری جیڑی مردی صدر وزیر بن جاوے جیڑا سید اپنے نانے دے پیران تے چلن والا ہے ساریاں برادریاں کمی ہیں انہوں دے سارے کمی انہوں دے. ہاں وہ دے برابر نہیں ہو سکتے. اللہ تبارک و تعالی عمل دی توفیق